سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک و صحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرا دل اور میری جان مدینے والے، میرا دل اور میری جان مدینے والے، میرا دل اور میری جان مدینے والے، تجھ پہ سو جان سے قربان مدینے والے، تجھ پہ سو جان سے قربان مدینے والے، میرا دل اور میری جان مدینے والے، تجھ پہ سو جان سے قربان مدینے والے، غم کے ماروں کا آسرا تم ہو مدینے والے، بے سہاروں کا سہارا تم ہو مدینے والے، لاچاروں کا چارہ تم ہو مدینے والے، گناہگاروں کی بخشش کا سہارا تم ہو مدینے والے، مدینے والے، میرا دل اور میری جان مدینے والے، تجھ پہ سو جان سے قربان مدینے والے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دے جمعۃ المبارک دا موضوع شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے۔ قرآن پاک دے آیات دے اندر اللہ نے اپنے محبوب دی جو شان بیان کیتی ہے، کوشش کریں گے کہ انہاں شاناں نو پڑھیے۔ قرآن سارا ہی حضور دی شان ہے تے نعت ہے، مگر کچھ باتاں ایسیاں نے کہ جنہ دے اندر اللہ نے بہت زیادہ جڑا اپنے محبوب دی محبت دا اظہار فرمایا ہوا ہے۔
تے اپنے محبوب دی شان دا عظمت دا قدر دا اعلان کیتا ہے۔ ایک ایک آیت دے اتے پورا پورا موضوع ہے، مگر میں کوشش کرنی ہے کہ چند لمحات دے اندر ہی تمام آیات دی برکت لئی جائے اور بالکل مختصر ترین کر کے ان آیات دا خلاصہ آپ احباب دے سماعتاں دی نظر کیتا جائے۔ دعا ہے کہ مالک سونا بندہ ان چیز نو صحیح معنیٰ دے نال قرآن و حدیث نو پڑھن دی توفیق عنایت فرمائے۔ میں بندہ ان چیز نو پڑھ کے سنا کے آپ احباب نو سن کے اللہ سانو سب نو اس تے عمل دی توفیق عطا فرمائے اور ساڈی قبر نو بکائے نور بنائے اور اپنی رحمت نہ ساڈے سب دی بخشش دا ذریعہ بنائے۔ انہاں تے نہیں کہہ سکدا کہ اس بیان تو بعد کی ہوئے گا، مگر انہاں ضرور کہہ سکنا وا کہ جے اگر دل جمی دے نال شروع تو آخر تک کہ باتاں نو بندہ سن لوے، سمجھ لوے، پڑھ لوے، پھر یقیناً او دے دل وچ عشق مصطفیٰ دی شمع روشن ہو جاوے گی۔ پہلی آیت، پہلی گل سورہ بقرہ دوسرا سپارہ آیت دا نشان 144 نمبر ہے۔ اللہ کریم فرما رہے نے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فولی وجہک شطر المسجد الحرام وحیث ما کنتم فولوا وجوہکم شطرہ۔ اس دا ترجمہ سماعت فرماؤ۔ اللہ فرما رہے نے قد نرا تقلب وجہک فی السماء، اسی دیکھ رہے ہیں کہ بار بار آپ دا منہ آسمان دی طرف کرنا، اسی ضرور پھیر دیاں گے۔ فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا فَوَلِّ وَجْهَكَ، قبلے دی طرف، اس قبلے دی طرف جس نو تسی کی کر دیو، پسند کر دیو۔ اللہ فرما رہے نے محبوب تسی بار بار آسمان دی طرف دیکھ رہے ہو، تو آڈا رب اس چیز نو دیکھدا پیا ہے اور اسی ضرور پھیر دیاں گے اس قبلے دی طرف تہاڈا منہ رخ جنوں تسی کی کر دے ہو، پسند کر دے ہو۔ اور فرمایا کہ جدوں بار بار ویکھیا تے حضور دے دل وچ خیال آیا کہ بیت المقدس چوں ہن قبلہ ہٹا کے تے کعبہ وال رخ ہونا چاہیے۔ فرمایا محبوب چہرہ کرنا ادھر نو تہاڈا کم ہے، کعبے نو قبلہ بنانا خدا دا کم ہے۔ کعبے نو قبلہ بنانا خدا دا کم ہے۔ قرآن دی آیت پڑھ رہے ہیں۔ مسلمان جتھے بھی ہے سن، جدوں حضور نے اپنا رخ انور کعبہ شریف دی طرف کیتا تے روایات دے اندر آندا ہے کہ تمام نے اپنا رخ مبارک کعبہ دی طرف پھیر لیا۔ اس بات دی آیت دا جڑا اس آیت دا شان نزول ہے انہوں سماعت کرو۔ حضور دے جد امجد حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدوں کعبہ بنایا تے دعا کیتی، ربنا وابعث فیہم رسولا، اللہ کوئی ایسا رسول بھیج جیڑا تیرے گھر نو آباد کرن والا ہوئے۔ وہ دعا بھی جیڑا ہے نا اپنا قبول ہوئی۔ ہن کچھ لوگ ایسے سن کہ جڑے صحابہ کرام دے نال گل کردے ہوندے سن کہ جناب گلاں تے بڑیاں کردے ہو، نبی بھی ساڈا سچا ہے، خدا بھی سچا ہے، تے منہ ساڈے قبلے دی طرف کر کے پڑھ دے ہو۔ جے تسی ایڈے ہی سچے ہو تے پھر اپنا قبلہ موڑ کیوں نہیں لیندے؟ حضور دے دل دے اندر ایک خیال سی تے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بار بار آسمان دی طرف دیکھ دے پے نے، اور یہ ویکھن دی جیڑی بات بنی، جیڑی وجہ بنی، او آپ احباب دے سامنے میں رکھیے۔ جدوں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نو یہ بات
لوگوں نے کہی نا کہ جناب تسی ساڈے قبلے دی طرف رخ کر کے نماز ادا کردے ہو، ہجرت تو پہلے قبلہ جیڑا ہے بیت المقدس سی، ہجرت تو پہلے قبلہ بیت المقدس سی جیڑا اج کافر جس تے قابض نے تے مسلمان ستے ہوئے نے، بہت زیادہ مسلمانہ دیاں جاناں دا نظرانہ جیڑا ہے ہو چکیا ہے اور ہو بھی رہا ہے، مگر مسلمان پھر بھی خاموش۔ اللہ ہدایت دے تمام حکمرانوں اور مسلمانوں اور فلسطین دے مظلومین آستے جڑا ہے تمام اپنی آواز نو بلند کرنا، آمین۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت تو پہلا بیت المقدس کی طرف رخ کر کے نماز ادا کرنی 2 ہجری 15 رجب المرجب، واقعہ بدر تو 2 مہینے پہلا آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک صحابی رسول دنیا تو پردہ فرما گئے، ام بشیر بن برہ رضی اللہ تعالی عنہ آپ دے کول حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے کے آئے۔ برہ بن معرور رضی اللہ تعالیٰ عنہ دے انتقال تو بعد اظہار تعزیت کرنا آستے تے ام بشیر دے نال اظہار تعزیت کیتی تے آپ عرض کر دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھانے دا وقت ہو چکے ہے تے اس طرح کرو کہ تسی کھانا کھا کے تے پھر جایا جے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس طرح حکم۔ نماز ظہر دا وقت ہویا، قبیلہ بنو سلمہ ہے، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کرام نے فرمایا آجو بھئی نماز ادا کر لئیے۔ کافی زیادہ تفسیر دے حوالے دے نال اس بات نو کر رہے ہیں ماں۔ حضور صلی اللہ علیہ وسلم نماز ظہر ادا کرن دے نے تے او خیال دل دے اندر آ رہا ہے جیڑا صحابہ کرام علیہ رضوان اجمعین لوگاں نے کہا کہ تسی اگر واقعی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے سچے غلام ہو تے پھر ساڑھے قبلے المو نہ کریا کرو، پھر اپنا کعبہ جیڑا ہے اپنا قبلہ بدل لو، سمت چینج کر لو، جے اگر تسی ساڑھی پیروی نہیں کرنا چاہندے تے صحابہ کرام حضور دی بارگاہ چرز کیتی تے حضور دے دل وچ خیال آن لگ پیا۔ نماز ظہر 2 رکعت نماز ادا کر لئیے، دوسری رکعت دے اندر نے اتحیات دی شکل وچ نے تے حضور دے دل وچ خیال آ رہا، بار بار آسمان دی طرف دیکھ رہے نے۔ اللہ فرمایا جبریل جی رب جلیل حکم ہوئے، فرمایا جلدی دے نال چلا جا میرے محبوب دی بارگاہ دے اندر۔ قبیلہ بنی سلمہ برہ بن معرور رضی اللہ تعالیٰ عنہ دے انتقال تو بعد آپ دی عیادت آستے آئے۔ ام بشیر نے عرض کی تھی یا رسول اللہ کھانا کھا کے جایا جے۔ میرے آقا دی ذات فرمایا جس طرح حکم ہے کھانا کھا کے جاواں گے، نماز دا وقت ہویا، نماز ادا کرنا آستے مسجد قبلہ تین اس نو آکھیا جاندا ہے۔ الحمدللہ بحمدہ تعالی زیارت دا شرف ملیا، اللہ کرے جیڑے نہیں گئے انہاں نو بھی مالک سونا زیارت کروائے۔ مدینہ پاک کے قبیلہ بنی سلمہ جناب آقا کریم صلی اللہ علیہ وسلم نماز ظہر ادا فرما رہے نے مسجد دے اندر، مسجد قبلہ تین حضور نے جدوں دوسری رکعت تشریف فرما نے بار بار آسمان دی طرف دیکھ دینے، ذرا تصور وچ منظر لے کے آو، ذرا وہ سہانا منظر سہانیاں گڑیاں کیسا سما ہوئے گا۔ حضور دی ذات کدی آسمان وال ویکھ دینے، کدی اپنے جناب عطیات دی
सूरत दे अंदर कदी गोद अल वेखदे ने, कदी आसमान वाल वेखदे ने। दिल दे अंदर ख्याल आ रहा कि मालका लोग ताने दे रहे ने, किबला चेंज होना चाहिए। मेरे मालक ने फरमाया जबरील जी रब्बे जलील हुक्म होवे जल्दी दे नाल मेरे महबूब दी बारगाह च चला जा, जाके मेरे महबूब नू पैगाम सुना दे। महबूबा सोना करीम फरमा रहा है, सोना महबूब फरमा रहा है, अर्शा वाला खुदा फरमा रहा है, जिधर सोनिया तेरा दिल करदा है रुख फेरना तेरा काम है, किबले दी सिमत चेंज करना अर्शा वाले खुदा दा काम है। रुख फेरना तेरा काम है, किबले दी सिमत चेंज करना खुदा दा काम है। मेरे आका दी ज़ाते ग्रामी दी बारगाह दे अंदर जबरील हाजिर होकर अर्ज करते हैं। तवज्जो फरमाया जे मेरी बात वाल, हजूर दी ज़ात अगे तशरीफ फरमाने, हजूर कदी आसमान वाल वेखदे ने, कदी जमीन वाल वेखदे ने। हजरात कैसा समा होवेगा, साहबे शरीयत ने, शरीयत आखदी है नमाज दे अंदर अगर बंदे दी नजर सजे खब्बे हो जावे, थल्ले उत्ते हो जावे, नमाज टुट जाती है। मेरे आका दी ज़ात आसमान की तरफ देखते ने। अल्लाह फरमा रहे ने, कुरान दे लफ्ज बयान हुए ने, कद नरा तकल्लुबा वजही का फिस समाई, ऐ महबूबा जेड़ा बार बार आसमान की तरफ देख रहे हो, तुहाडा खुदा इस बात नू देख भी रहा है, समझ भी रहा है। जो तुहाडे दिल नू किबला चंगा लगता है उधर नू रुख करना तुहाडा काम है, किबला ओनू बनाना अर्शा वाले खुदा दा काम है। हजूर दी ज़ात दी बारगाह च जबरील हाज़िर है। अल्लाह फरमा रहे ने महबूबा जिधर तेरा दिल करदा किबला उधर बना देंगे, बस रुख फेर। मेरे महबूब दी ज़ात नमाज पढ़दे होया, तवज्जो है ना बातल, बड़ी मोहब्बत का जुमला पेश करना चाह रहे हैं। मेरे लजपाल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नमाज ज़ोहर अदा फरमा रहे ने। हजूर दी ज़ात नमाज अदा करदियां दूसरी रकत के अंदर किबला अव्वल वालो चेहरा फेर के काबा शरीफ वाल अपना रुखे मुबारक कर देने। ते सिर्फ हजूर कलिया नहीं कीता, बल्कि जिन्ने सहाबा पिछे नमाज पढ़ने वाले ने उन्होंने सारिया भी चेहरा फेर ले आए। मोहब्बत का जुमला पेश करना चाह रहे हैं। सहाबा इकराम ने तो फिर तां ही फेरिया होवेगा ना जे उन्हां दी नज़र मुस्तफा वाल होवेगी ते, यानी कि सहाबा दी नमाज ही वो नमाज हुंदी सी कि जेड़े रुखे मुस्तफा तकदे हुंदे सन। इबादत खुदा दी ते जलवा मुस्तफा दा, फिर उन्हां दी नमाज सी। मैं सदके जावां, हजूर ने रुखे अनवर फेरिया, अल्लाह ने किबला चेंज कर दिता है। अल्लाह अकबर कबीरा। मी वरिया कस्तूरियां दा जद यारन चोड़ियां जुल्फा, सायम किबला उधर बनया काबा, जिधर यार ने मोड़ियां जुल्फा। मी वरिया कस्तूरियां दा जद यार ने चोड़ियां जुल्फा, सायम किबला उधर बढ़िया काबा, जिधर यार ने मोड़िया जुल्फा। जे ज़ौक ना बोलो तो इस ही बात दे उत्ते एक हदीस मिठी जी आवे, एडी ढिली सुभान अल्लाह ते नहीं ना। फिर तफसीर रूहुल मानी दे अंदर इन्हों बुजुर्गों ने नकल किया है, को मने ना मने ये कोई इशू नहीं, मगर मैं अपनी बात जी अर्ज कर। और अलहमदुलिल्लाह बेहमदे ताला अज का जिन्ना भी ये मौजू बयान कर रहे हैं काफ़ी ज़्यादा तफसीर के हवाले नाल और मोतबर बातां ने और जिम्मेदारी दे नाल हजूर दी शान है। तफसीर रूहुल मानी दे अंदर बुजुर्ग लिखते हैं, अल्लाह करीम ने फरमाया महबूबा इस सारी दुनिया का किबला हुण जो काबा बन चुके है, किबला सारी दुनिया का काबा बन चुके है। उस तो बाद अल्लाह फरमाया महबूबा ये सारी दुनिया का किबला काबा है। तवज्जो है ना बात वाला, सारी दुनिया का किबला
ساری دنیا دا قبلہ کعبہ ہے، جتھے مرضی مسلمان ہوئے منہ کدھر کرنا سو کعبے وال۔ ایک او بھی منظر ہے، اللہ فرما رہے نے محبوبہ ساری دنیا دا قبلہ کعبہ ہے۔ ایک او منظر ہے، میری سرکار فرماؤندے نے بلال اج کعبے دے کعبے وال منہ کر کے اذان پڑھ۔ دو باتاں ہو گئیاں، یہ پہلی بات جڑی عرض کر رہے ہیں یہ بڑی محبت دے جملے۔ اللہ فرمایا محبوبہ ساری دنیا دا قبلہ کعبہ ہے، جن نے نماز پڑھنی ہے، جن نے بھی عبادت کرنی ہے منہ کعبے وال کرنا ہے۔ ساری دنیا دا قبلہ کعبہ بنایا ہے، چاہے دنیا دے کسے کونے تے بھی چلا جاوے کعبے دی طرف منہ کر کے نماز پڑھے گا۔ کملی والیا اس قبلے دا کعبہ میں رباں، ساری دنیا دا قبلہ کعبہ حدیث سمجھا کے پڑھنا چاہ رہا ہوں توجہ دے نال۔ ساری دنیا دا قبلہ کعبہ ہے، اس قبلے دا کعبہ میں رباں۔ یا رسول اللہ انت قبلتی، سونیا میرا قبلہ تو میں، سونیا میرا قبلہ تو میں۔ کسی نے بڑا سونا اس بات نو لکھیا ہے، سانو کیڑا کعبہ دسنا ہے، سانو کیڑا کعبہ دسنا ہے، ساڈا کعبہ یار بنا چھڑیا ہے۔ ایک کئی سمجھن گے ہو رہے پتہ نہیں کنے کو کعبے نے، کعبے نہیں بہتے، کعبہ ایک ہی ہے، مگر جنہوں اللہ فرماوے کہ محبوبہ جدو کوئی بھی نہ لین والا نہیں ہوئے گا تیرا ذکر ادو بھی ہوئے گا۔ اس وجہ کر کے سیانے سانو کیڑا کعبہ دسنا ہے، ساڈا کعبہ یار بنا چھڑیا۔ حضور اعلیٰ حضرت رحمت اللہ علیہ نے بھی اس بات نو بڑے سونے لفظاں دے نال جناب نقل فرمایا ہے، حاجیو آہو سہن شاہ کا روزہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو۔ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا محبوبہ اے جیڑا بار بار چہرہ آسمان دی طرف بلند ہو رہا ہے، رخ پھیرنا تیرا کام ہے، قبلہ بدلنا عرشا والے خدا دا کام ہے۔ دوسری آیت اللہ تعالیٰ دی ذات نے کئیاں دے دل وچ خیال آ سکتا ہے کنج ہو سکتا ہے قبلہ بدلنا تے کوئی بڑی گل نہیں، اللہ نے تے قرآن دے لفظ بدل دیتے نے، اللہ نے قرآن دے لفظ بدل دیتے۔ اگلی آیت سورت بقرہ ہے، آیت دا نشان 104 نمبر ہے، دوسرا سپارہ ہے۔ اللہ کریم نے فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم۔ اے آیت دا شان نزول کی بنیا ہے، ذرا توجہ دے نال سماعت کرے آجے۔ بارگاہ رسالت دے بڑے پیارے صحابی جناب محترم حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن یہودیاں دے کول بیٹھے ہوئے نے،
تے یہودی جناب لفظ رائنا دی تفسیر کر دیا ہویا ایدہ ترجمہ کر دیا ہویا تھلے زیر دے کے کی آندے نے غلط ترجمہ تعویل کیتا عبرانی زبان دے اندر جناب دا ترجمہ جدو کیتا حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ نو بات جان گئے ساڑھے حضور دی جناب اے گستاخی پہ کر دینے حضور دی شان دے اندر جناب برا بول دے پینے حضور دی بارگاہ چ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ نو حاضر ہو کرد کر دینے کملی والے سونیاں لج پالا اے جڑا لفظ رائنا دے اے یہودی غلط تحویلہ پہ کر دینے غلط مانے لے رہے نے اج بھی کئی جناب اسی طرح دے بدبخت نے جڑے حضور دی شان دی بات آوے تے جناب اتھے اپنی قلم نو روک دیندے نے اتھے آن کے جناب لفظان دے مانے تبدیل کر دیتے حضور دی شان دا ترجمہ کر دیا ٹیڈے چپیڑا پہ گئیاں حضور دی شان بیان کر دیا جناب انہاں دے ہاتھ کام گئے نے میں صدقے جناب اعلیٰ حضرت رحمت اللہ علیہ تو جنہاں نے جناب ترجمہ لکھیا تے موتی پرو کے رکھ دیتے نے اللہ اکبر کبیرہ جدو مالک دی ذات نے فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقولوا رائنا تے صحابہ اکرام جناب حضور دی بارگاہ حاضر ہونا تے حاضر ہو کے عرض کرنا کملی والے سونیا محبوبہ لفظ رائنا بولنا ساڑی رائت فرمایا جے ایس بات دی سمجھ نہیں آئی کملی والے نو پھر بیان کرے آجے تے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ نو جدو سنیا اے یہودیاں نے غلط جناب ترجمہ کیتا ہے آپ غصے تے جلال دے اندر آ گئے حضرت سعد بن معاذ فرماندے نے اس رب کعبہ دی ذات دی عزت دی قسم جس بندے نے میرے نبی دی شان وچ گستاخی کیتی میں یودا سر قلم کر کے رکھ دیاں گا جدو انہیں جملے بولے ادھروں یہودی بول کے آخ دینے اے سعد بن معاذ تو ساڑھے تے غصہ ہو رہا میں تو آڑے مسلمان بھی تے لفظ رائنا ہی بول دینے حضرات محترم جدو حضرت سعد بن معاذ نے جملے سنے تے دل پریشان حضرات پریشان ہو کے میرے نبی دی بارگاہ دے اندر حاضر ہوئے نے حاضر ہو کے عرض کر دینے کملی والے یہودی ایسا اس طرح گلہ کر دینے میرے اللہ نے فرمایا جبریل جی رب جلیل کم ہوئے فرمایا جلدی دے نال قرآن لے جا اسی قرآن دے لفظ بدل دیاں گے او جڑے میرے محبوب دی شان غلط ہون جڑے لوگ میرے محبوب دی شان کمی کرنا چاہتے نے رب نے انہاں دے منہ تے تماچا ماریا تے قرآن دا لفظ تبدیل کیتا فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا اے ایمان والیو آج تو بعد لفظ رائنا نہیں بولنا اے مالکہ پھر کی کہنا ہے مالک نے فرمایا آج تو بعد جدو میرے محبوب دی بارگاہ دے اندر آنا ہے آن کی عرض کرنا ہے وَقُولُ انظُرْنَا وَاسْمَعُوا اے کملی والیا نظر کرم فرمایا جے نال یگے جملے ارشاد فرما کے کمال کر دیتا ہے اللہ فرمایا جدو میرا نبی ایک بار گل کرے اسے وقت سن لیا کرو وہ کسی دی جرت نہیں ہونی چاہیے دی میرے نبی دی بارگاہ چان کے کبھی محبوبہ تجھی وری گل کرے آجے بلکہ جدو میرا نبی ایک بار گل کرے اسے وقت اپنی توجہ اپنی جناب سماعت نو محبوب دے وال رکھیا کرو پہلی بار ہی گل سن لیا کرو تجھی بار کہن دا موقع نہیں ملنا چاہیے دا حضرات کی کہنے انظرنا یا رسول اللہ ساڑھے حال تے کرم تے نظر فرمایا جے کملی والیا ذرا بات نو ارشاد فرمایا جے میں تے اسی طرح ساڑھے لفظ کہہ دماغا کرم کی ایک نظر ہم پر خدا را یا اچھا تسی سواد لو اس گل دا میں شروع دے اندر بات کہہ دیتی ہے کوئی
بغض رکھے حضور دے متعلق دل وچ میں انہوں منا نہیں سکدا، قسم خدا دی جنیاں ایتاں میں پڑھاں گا کدی کلیاں بہ کے بما ترجمہ و تفسیر انہاں نوں پڑھ لوے صحیح، او دے دل وچ ضرور عشق مصطفیٰ پیدا ہوئے گا، گارنٹی شدہ گل ہے۔ کیوں؟ رب دے قرآن نالوں سچی چیز بھی کوئی ہو سکتی ہے۔ وہ جس رب نوں اے گوارا ہی نہیں، جی دی عزت نوں اے گوارا نہیں کہ میرے محبوب نوں آن کے کہن محبوبہ گل سمجھ نہیں آئی، پھر ارشاد فرماؤ اور رب کنہ کو پیار اپنے نبی نال کردا ہوئے گا۔ تے کسے جناب عاشق نے اسے وجہ تو لکھیا کرم کی ایک نظر غم پہ خدا را، ڈٹ کے سینے دا زور لا کے ذرا، کرم کی ایک نظر ہم پہ خدا را، نہ اسے طرح نہیں یا رسول اللہ آواز بلند ہوئے، جیڑا بیمار نہیں جیڑا تندرست ہے اپنے ہتھاں نوں جھنڈا بنا کے ذرا صدا لا کہ اللہ دی بارگاہ چ حاضری لوا لے، مالکا جے تو محبوب دی شان بلند کر کے راضی ہے، اسی تیرے نکمے بندے تیرے محبوب دیاں شاناں بیان کر کے راضی ہیں۔ کرم کی ایک نظر غم پر خدا را یا، تصور حضور نو لے کے پھر یا رسول اللہ کہہ کے سواد لینا ہے، کرم کی ایک نظر ہم پر خدا را، رسول اللہ میں تمہارا تمہارا یا، اے آواز بلند ہونی چاہیے، ادھر دیوار گواہ بن جان، جتوں تک آواز جاندی ہے سارے گواہی دین، قیامت والے دن مالکا جدو تیرے نبی دا نام آوندا سی اے دیوانے جوم جوم کے آکھدے سن کوئی کسے دا ہوے گا، کوئی کسے دا ہوے گا، ساڈا ایمان بھی مدینے والا ہے، ساڈی شان بھی مدینے والا ہے، میں تمہارا تمہارا یا رسول اللہ، پانچ باری محبت نال یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، جڑے بے ایمان نہیں من دے نہ ملن عاشق لوگ جوم جوم کے آکھتے نے یا، گونج پہ جاوے ذرا یا رسول اللہ، میں تمہارا رسول اللہ۔ تسی سمجھ دیو اے گل میں اپنے کولوں کہہ رہا، بلکہ اگلی قرآن دی آیت پارہ نمبر 5 سورۃ النساء آیت دا نشان ہے 64 نمبر، اسی کی کہہ رہے ہیں سونیا میں تیرا ماں، جڑا جڑا کہہ رہے ہیں محبت دے نال ذرا، اسی سارے کی کہہ رہے ہیں سونیا میں تیرا ماں، تسی کہہ رہے ہو میں تیرا ماں، میں کہہ رہے ہیں سونیا میں تیرا ماں، اے سانو حکم کنے دیتا ہے کہن دا؟ قرآن پڑھا لگا تسی محبت نال ڈٹ کے بولو سبحان اللہ، اے ادھروں حکم آیا تسی کہنے کہ میں تیرے ہاں، تے جدو تسا کہنے نا میں تیرا ہاں تے پھر میں بھی کہنا جے تو اے دا بن گیا نا میرے محبوب دا، جا پھر تیرے سارے معاف نہیں، اے نہیں ویکھنا کتے کتے کی کردا رہے ہیں، جا اپنا محبوب ویکھ کے تینوں معاف کر چھڑیے۔
آیت دس دیتی ہے، تیسری قرآن دی آیت سنو، خالق کائنات کی ذات نے فرمایا ہے، فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذ ظَّلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرُّسُلُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ آئے ہائے ہائے، خالق دی ذات نے ارشاد فرمایا ہے، تواڈے دل وچ خیال آ سکتا ہے، میرے دل وچ خیال آ سکتا ہے، کوئی اور بندہ بھی پوچھ سکتا ہے، تسی سارے ہر وقت یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ ہر ویلے جناب آوازاں مار دیو، تواڈا نبی سندا کنجے، تواڈا نبی جاندا کنجے، اس بندے نو کنوں پھڑ کے قرآن دی ایت سنانی ہے، وَلَوْ أَنَّهُمْ إِذ ظَّلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرُّسُلُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ انہوں کنوں پھڑ کے کہنا ادھر آ ذرا کھول قرآن پاک، 5واں سپارہ تے آیت 64 نمبر سورۃ النساء، اللہ کہہ رہا ہے جدوں اپنی جان تے ظلم کرو، ظلم کدے تے کرنا ہے، کدے تے ظلم کرنا ہے، اپنی جان تے، جدوں گناہ کرنے ہیں تے کدے تے ظلم کرنے ہیں، جدوں کسے نال دھوکھا کرنے ہیں، دغا بازی کرنے ہیں، کدے نال ظلم کرنے ہیں۔ اللہ فرما رہے نے جدوں اپنی جان تے ظلم کر لو، اللہ پھر کی کریے، میرے مالک نے فرمایا جدوں اپنی جان تے ظلم کر دیو جاؤ کا او پھر تسی سارے میرے محبوب دے در تے آ جے، جدوں تسی میرے نبی دے در تے آ جاؤ گے تواڈی شفاعت میرا نبی کرے گا، میں رب تواڈے گناہاں نوں معاف فرما دیاں گا۔ مٹھی جی حدیث پاک آوے ایسے گل دے ہوتے ہے، مٹھی جی حدیث پاک حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے، راوی کون نے؟ حضرت علی پاک، توجہ، حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دا قول ہے، آپ روایت کر دینے فرمو دینے میرے تے تیرے لجپال نبی دنیا تو پردہ فرمایا 3 دن گزر گئے نے، حضرات حضور دی ذات رو 3 دن ظاہری پردہ کیتیاں گزرے نے، ایک عربی آیا وے اسی مسجد نبوی وچ بیٹھے ہاں، آن کے عربی پوچھتا ہے میں اللہ دے رسول دے نال ملاقات کرنی ہے، اللہ اکبر کبیرہ، صحابہ اکرام دا غم ملے تازہ وے، صحابہ دیا چیخاں نکل گئیاں نے، علی پاک فرماندے نے کسے نے دسیا ہے اور سامنے سونے دا روزائی حضور دی قبر انور تے چلا گیا تے جا کے کی کر دیا ہے، کئی آندے نے نا تسی جا کے مدینے شریف کیوں حضور دی بارگاہ چردیاں پاندے ہو، سنو انہوں نے دسیا جے اے عقیدہ سانو صحابہ نے دیتا ہے، ایمانداری دے نال دسیا جے جدو صحابہ کرام نے ویکھیا سی اس بندے نو یہ دعاواں کردے ہاں جیڑیاں میں پڑھنی ہے ہلے پڑھیاں نہیں پڑھنی ہے، جدوں حضور دی بارگاہ چ جا کے اس بندے نے ترلے منتاں کیتیاں تے صحابہ کرام دا پھر حق تے بندا سی نا، انہوں آندے کبھی پلیا ادھروں نہ منگ اودے کولوں منگ، دسو تے صحیح نا، سمجھدار بندے ہن تھوڑا جہا مسئلہ حل کر لئیے نا، پھر چاہیے کی سی کہ ادھروں نہ منگ کدھروں منگ، تے صحابہ نے کی فرمایا ہے کہ جتھوں منگدا پیا ٹھیک منگدا ہے، تے جے ادھروں مل گیا تے پھر ادھروں بھی مل، اگے قرآن دی آیت پڑھاں گا پھر ذرا ہور مزہ بن جائے گا، دلیل پکی ہو جائے گی۔ صحابہ کرام حضرت علی پاک فرماندے نے کی اساں ویکھیا اے بندہ جناب حضور دی قبر مبارک تے انج کھڑا ہے ہاتھ بن کے پیراں دے وال تے رو کے عرض کردا ہے بڑے گناہ زندگی وچ کیتے نے، بڑیاں بڑیاں کمیاں کیتیاں نے، یا رسول اللہ بڑا گناہاں دے اندر ڈبیا وا،
اپنے گناہاں دی بخشش لین واسطے گناہاں دی معافی لین واسطے میں سونے خدا دی بارگاہ دے اندر حاضر ہویا واں میں جدوں جا کے قرآن پڑھیا ہے قرآن دی اس آیت نو پڑھیا ہے مینوں پتہ چل گیا وے جے گناہاں دی معافی لینی ہے تے خدا نے بوا مصطفیٰ دا دسیا ہے خدا نے بوا مصطفیٰ دا دسیا ہے فرمایا جیڑا چاہندا ہے میرے گناہ معاف ہو جان میرے یار دے بوئے تے آیا جے میں تواڈے گناہاں نو معاف کر دیاں گا نالے ترلے پیا کردا ہے نالے منتا پیا کردا ہے رو رو کے عرضاں پیا پڑدا ہے کملی والیا میں بڑے گناہ کیتے نے میں بڑیاں کمیاں کیتیاں نے مگر تیری رحمت نالوں میرے گناہ تھوڑے نے تیری شان دے مقابلے وچ میں جنہ مرضی نیواں مگر تیری رحمت بھی آلہ ہے تیری شان بھی آلہ ہے تے اے بندہ کی عرض کردا ہے اے رو رو کے آندا ہے انجات بن کے عرض کردا ہے کرم کی نظر مجھ پہ خدا رایا جدو لفظ ہم آوے گا ایدے پھر اسی ادھے ادھے نہیں آواں گے جدو اسی آنے نا ہم پر ایدہ مطلب ہے ساریاں دی گل ہو رہی ہے تے ہو سکتا ہے کسی ایک دی قبولیت ادھر ہوئے تے او دی برکت نہ ساڑی ساریاں دی ہو جاوے ذوق دے نال ذرا کرم کی نظر ہم پہ خدا رایا رسول اللہ میں تمہارا تمہارا رسول اللہ میں تمہارا یہ جملے سن کے اپنے ایمان نو معراج کرایا جے حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے فرمایا رب کعبہ دی ذات دی عزت دی قسم ہے جدے قبضہ قدرت وچ میری جان ہے فرمایا جدو اس بندے نے جا کے حضور دی قبر تے عرضی پائی ہے میرے نبی دی قبر وچوں ایک آواز آئی ہے فرمایا فنودی من القبر انہو قد غفر لکا فرمایا آن والیا جاتے لو مبارک ہے تیرے سارے ہی معاف نے اوے اون والیا جا تیرے سارے ہی قد غفر لکا آواز آئی ذمہ داری نہ بات کرنا چاہ رہے ہیں حضرت علی پاک فرماؤندے نے جدو آواز آئی نا اوے اون والیا جا تیرے سارے ہی معاف نے سانو عقیدہ مل گیا نبی کو لو منگیے تے رب معاف کر چھڑ دے اے عقیدہ کنہ نے دیتا ہے بولے آج ذرا صحابہ کرام نے تے آج کوئی بے ایمان ہونا دا نا استعمال کر کے نبی دے متعلق بغض پیدا کرے تے نفرت پیدا کرے اے دا مطلب ہے او بے ایمان جھوٹا ہو سکتا رب دا قرآن جھوٹا ہو سکتا مصطفیٰ دا فرمان جھوٹا ہو سکتا اچھا ٹائم جیڑا ہے نا بالکل کلوز ہو گیا آیتاں ہرے بڑیاں نے ہن دل کردا ہے جے ذوق نہ بولو تے پھر ایک آیت اور پڑھ لئیے تے اجازت مینوں تے لگدا سی ہلے ٹائم آوا مگر گھڑی کھلو چکی ہے تے توجہ ہے نا بات ال جیڑی بات کر رہے ہیں اے دا مطلب ہے کتھوں جا کے منگنا ہے حضور دے بوئے تو انجی نہ اٹھ کے ٹر جائے پانڈا خالی لے کے توجہ کرو منگنا کدے کولوں میں اس آیت تو بعد بھی اگر مولوی آن کے تواڈے سامنے پٹ کے مر جاوے کدی نہ منیا جے اے ضرور گل کریا جے او چلیا جے لینا ہی تے تم ہی اپنا عقیدہ درست کرتے نبی دے بوئے آن کے بیٹھ جا سنو آیت دا نشان ہے 80 نمبر سورۃ النساء تے 5واں سپارہ ہے آیت دا نشان کنا ہے 80 نمبر تے سورۃ النساء تے سپارہ کنواں 5واں کی آیت سنو خالق کائنات دی ذات نے ارشاد فرمایا ہے فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ فرمایا ہے سنو
جن نے رسول دی اطاعت کیتی نا انہیں اللہ دی کیتی جے، جن نے رسول دی اطاعت کیتی انہیں من یطیع الرسول فقد اطاع اللہ۔ حضرت ثابت بن قیس بن شماس، ابن مسعود، عمار بن یاسر علیہم رضوان اجمعین، آپ نے جناب اس بات نو روایت کیتا ہے، آپ روایت کی کر دینے کہ جناب کچھ یہودیاں دے نال مناظرہ ہویا، یہودی آندے نے اسی اپنے پیغمبر موسیٰ دے ایڈے متیس ہاں، ایک گناہ بخشان واسطے انہوں نے کیا تسی اپنی جان دا نذرانہ پیش کرو، تے اسی بلا عذر بغیر کسی حال حجت تو 70,000 بندہ قتل ہو گئے، تے تسی چنگے ہو کہ جنہ دے متعلق رب دا قرآن ہے وہ تسی سارے محبوب دی بارگاہ چا جاؤ جنہ جنہ نے کامیاب ہونا ہے، تے تسی حضور دیاں باتاں نو مندے نہیں، انہاں دیاں گلاں تے عمل نہیں کردے، تے صحابہ نے جیڑا اگو عقیدہ دیتا ہے وہ ذرا سنیا جے۔ انہاں یہودیاں نو بول کے فرمایا ہے، فرمایا تسی تے صرف 70,000 جان دی گل پہ کر دیو، رب کعبہ دی ذات دی عزت دی قسم ہے جس دے قبضہ قدرت وچ ساڈی جان ہے، اگر ایک وری آمنہ دے لال دا حکم آ جاوے اسی بچے بھی قربان کر دیاں گے، اسی جان بھی قربان کر دیاں گے، اسی مال و دولت بھی قربان کر دیاں گے، اسی تن من دن سب کو جوار دیاں گے، مگر مدینے والے تو پیچھے نہیں ہٹائیں گے۔ تے اللہ نے فرمایا من یطیع الرسول فقد اطاع اللہ، او جن نے میرے نبی دی گل نو منیا وے اونے ہی خدا دی گل نو منیا ہے، تے جن نے خدا دی گل منی ہے مگر مصطفیٰ دی گل نہیں منی، فرمایا او ایسے طرح سمجھے نہ انہیں خدا دی پیروی کی ہے نہ انہیں مصطفیٰ دی پیروی کی ہے۔ او بندیا جے کامیاب ہونا چاہنا وے کہ آجا پھر رل کے مصطفیٰ دی بارگاہ جے تو نبی دی بارگاہ چاہ جائیں گا تینوں ایتھے بھی کامیابی ملے گی، اگلے جہان وچ بھی کامیابی ملے گی۔ جے تو چاہنا ہے نا کامیاب ہونا تے پھر آ نبی دی بارگاہ تے کی ہے، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو جدوں بھی آویں گا میرے دروازے ہر وقت تیرے واسطے کھلے ہوئے نے۔ انہاں جملیاں دے اتے بات ختم کرنا چاہواں گا، زندگی رہی تے پھر اگلا موضوع رحمت میرے حضور بھی واجاں پیمار بھی، رحمت میرے حضور دی واجاں نہیں کرا ذوق دے نال جوان بندے زور لا کے وڈیرے بندے ہولی ہولی پڑھ سکتے نے، مگر جوان سینے دا زور لا اپنا بازو اچھا کرتے حضور دے عشق وچ جوم کے پڑھنا، رحمت میرے حضور دی آہا رحمت میرے حضور دی واجاں پیمار دی، رحمت میرے حضور گونج پہ جے ذرا رحمت میرے حضور دی واجاں آجا گناہگارا تینوں بچا لواں، آجا گناہگارا آجا گناہگارا او تینوں بچا لواں، آجا گناہگارا۔ نہ ایڈی سستی ہوئی تے میں اور گاں گل توڑ لینی ہے، ذرا محبت نہ پڑھو، آجا گناہگارا آجا گناہگارا تینوں بچا لواں، آجا گناہگارا تینوں لکھا گناہ کر کے آئیں گا، ایک بار جا کے
बस इस तरह हथ बन के इथों थोड़े जे जना बंजू बहा के ओदी बारगाह च अर्जी पा दे, कमली वालिया मैं गुनाहगार भी बड़ा वां, सियाकार भी बड़ा वां, बदअमाल भी बड़ा वां, मैं भुल जाना वां, इथों तोबा करके जाना वां, बाहर निकलना शैतान वर्ग ला दिंदा है। कमली वालिया अगर तेरी नजरे रहमत हो जावे अर्शा वाला रब भी माफ कर देगा। रहमत मेरे हुजूर दी वाजा, रहमत मेरे हुजूर दी वाजा, आजा गुनाहगारा तेनों बचा लवा, आजा गुनाहगारा तेनों। सामाईन मोहतरम गल्लां जिन्नियां भी पढ़े थोड़ियां ने, हले उन्ज कुरान दी आयतां बड़ियां जियां ने इहदे अगे भी, मैं ਜਿਹੜੀਆਂ इस मौजू ਦੀਆਂ ने, मगर इत्थे गल नूं इख्तिताम करांगे। जो मर्जी कोई आखे, जिवें मर्जी कोई आखे, हजूर दी शान अज भी बुलांदे, कल भी बुलांदे ते क़यामत तक कोई बेईमान जिन्ना मर्जी पे आखे कि ना जी ना वो गैब नहीं जानते, वो इंज नहीं, वो इंज नहीं, ओनू ओदे हाल ते छड्ड देवो, ओदा कसूर कोई नहीं। हजूर दा फरमान बर हक के फरमाया जेड़ा जहन्नमी होवे ओनू जन्नत वाले काम चंगे लगदे। बस ये गल ज़हन में बहा लैनी है। मिशकात शरीफ सही बुखारी सही मुस्लिम की हदीस है, उसका मफहूम है। फरमाया जेड़ा जहन्नमी होएगा ना ओनू जन्नत वाले काम कदी भी चंगे लगणगे, ते जेड़ा जन्नती होवेगा ओनू दोज़ख वाले चंगे लगणगे। ते जिन्हां नूं या रसूल अल्लाह कह लग्या ढिड्ड च पीड़ होवे, जिन्हां दे चेहरे ते 12 वज जाण, जेड़े परेशान हो जाण, ਇਹਦਾ मतलब है ਜਦੋਂ ਉਹ ਜਾਣਾ ਹੀ नहीं चाह रहे, ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਫਾਅਤ हासिल करना नहीं चाह रहे, तो फिर सानू ਧੱਕੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵਿੱਚ ਵਾੜਨਾ ਚਾਹੀਦਾ। सानू फिर अपने आप ਨੂੰ दुरुस्त करना चाहिए कि इन्हां कोलों बच के रह, दुआ करिया करके ਜਦੋਂ आखिरी वक्त